السلام علیکم ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ جداں کہ اج پورے پاکستان دے اندر ہی، لہندے پنجاب دے اندر سانوں سارے مسلماناں نوں اج اینی کو خوشی اے نا کہ بہت ہی زیادہ سانوں اپنے ماں باپ توں، اپنی اولاد توں سب توں زیادہ خوشی اس دن دی ہونی چاہیدی آ، کیونکہ ایہہ دن اوہ دن آ، 12 ربیع الاول دا دن آ کہ جس دن آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی آمد، آپ دی ولادت باسعادت اج دے دن ہوئی۔ اور آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات مقدسہ سانوں پوری کائنات توں زیادہ افضل، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام، آخر الزمان نبی، خاتم النبیین محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات آ، کیونکہ پوری کائنات دے اندر اگر اللہ پاک نے کوئی افضل بنایا تے اللہ رب العزت نے اپنا پیارا محبوب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سانوں عطا کر کے اللہ کریم نے قرآن کریم دے اندر وی ایہہ آیت دا ترجمہ وا کہ اللہ پاک نے جنیاں وی نعمتاں سانوں عطا کیتیاں نیں، کسے نعمت تے اللہ پاک نے ایہہ نہیں کہیا کہ میں تہاڈے تے مومنو احسان کیتا۔ لیکن حضور علیہ الصلوٰۃ والسلام دی آمد باسعادت، جدوں آپ دی ولادت ہوئی تے اللہ رب العزت نے قرآن کریم دے اندر ایہہ فرما دتا کہ اے مومنو، میں تہانوں اک ایسی نعمت دے دتی، اک ایسا محبوب دے دتا کہ اور محبوب دے کے اللہ پاک نے کہیا کہ میں مومنو تہاڈے اپر احسان کیتا۔ اس واسطے اج دا دن جیہڑا نے، ایہہ دیکھو کہ بہت ہی ماشاءاللہ لوگ جیہڑے نیں، مسلمان سارے دوست احباب بڑے پرجوش نیں۔ کتنی آ سجاوٹ کیتی گئی آ۔ میرا کیمرہ مین ادھر وی دکھائے اور ایہدے نال نال ایہہ بچے جیہڑے میرے نال کھڑے نیں، ایہہ پوری رات، کل سارا دن اور ساری رات ایہہ ستے نہیں ہے۔ اور ایہہ ایہناں دی محنت ہے۔ دیکھو کہ ساری جیہڑی ایہناں نے بازار آ، پچھلی سائیڈ تے وی دیکھ رہے ہونے اسیں، ایہہ ادھر پچھلی سائیڈ تے وی تھوڑا جیہا زوم کر کے دکھاؤ جی ذرا کو۔ ایہہ پچھلی سائیڈ تے وی دیکھو کہ سارا بازار جیہڑا نا توڑو توڑ ہی، ایہہ کافی خرچہ کر کے تے ایہہ جیہڑا سجاوٹ کیتی گئی ہے، کس واسطے کیتی گئی کہ اج اللہ رب العزت نے اپنے پیارے محبوب دی ذات مقدسہ نوں اس دنیا دے اپر بھیج دتا اور مسلماناں دے اپر اک ایسا احسان کر دتا کہ پوری کائنات دے اندر ایسا افضل کوئی وی نہیں ہو سکدا جتنا کہ اللہ رب العزت نے اپنے پیارے محبوب نوں بنا کے بھیجیا۔ اور ایہہ پورے پنڈ دے اندر صرف اک بازار ہی نہیں، تقریباً ہر بازار، اسیں سارے بازار پھر تے نہیں سکدے، لیکن ہر بازار ہی چک 46 سکھیرا دے اندر اسیں کھڑے آں۔ سارے بازار ہی ایسے طرح ہی بہت ہی پرجوش طریقے دے نال لوکاں نے محنت کیتی آ، منڈیاں نے ساری رات، کل دا دن وی جیہڑا لگے رہے نیں۔ ماشاءاللہ کتنی سجاوٹ جیہڑی ہے نا، ایہہ اللہ پاک ایہناں دا اجر دیوے اور اللہ رب العزت آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی جیہڑی سیرت پاک نے، آپ دی جیہڑی زندگی ہے، اوہدے مطابق سانوں اللہ پاک زندگی گزارن دی توفیق دیوے، کیونکہ کائنات دے اندر جے اللہ پاک نے افضل بنا کے بھیجیا نا، تے اوہناں دی زندگی وی سارے ساڈیاں زندگیاں نالوں زیادہ افضل آ۔ اور آپ دے صحابہ کرام نے وی اسے طرز زندگی دے اپر زندگی گزار کے دکھایا کہ واقعہ ہی آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات مقدسہ دے مطابق اگر اسیں زندگی گزاراں گے اور اوہناں دی طرح ہی اساں اپنے آپ نوں جیہڑا اوہناں دے سانچے دے وچ ڈھال لواں گے تے فیر سانوں دنیا دے اندر، آخرت دے اندر وی کامیابی حاصل ہے۔ تے دیکھو کہ منڈیاں نے، ایہناں بچیاں نے کافی محنت کیتی، اللہ پاک ایہناں نوں ایہدا اجر دیوے اور اللہ پاک ایسے طرح ہی ایہناں دے جوش نوں، ایہناں دے ولولے نوں ایسے طرح ہی اللہ پاک آباد رکھے، خوش رکھے ایہناں نوں، اور اللہ رب العزت دی ذات اس توں وی زیادہ ایہناں نوں اگے ساڈیاں آؤن والیاں نسلاں دے وچ وی ایہہ چیز، میں کہنا کہ ساڈیاں آؤن والیاں نسلاں دے وچ وی ٹرانسفر ہو جاوے۔ آمین۔ کہ ایسے طرح ہی ساڈے بچے جیہڑے نیں ایسے طرح ہی ایہہ کم کردے رہن۔ کل اسیں ایسے طریقے دے نال اسیں کم کردے سیگے۔ اج ماشاءاللہ میں اینا کو خوش ہاں نا کہ میرے ایہہ بازار دے اندر ایہہ جنہاں منڈیاں نے اینی محنت کیتی ہے، ساری رات لگے رہے نیں، کہ اللہ پاک جیہڑا ایہناں نوں ایہدا بہت زیادہ اجر دیوے۔ ایہناں دے کاروبار دے اندر اللہ پاک برکتاں فرما دے گا، کیونکہ جدوں اسیں آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی نسبت رکھدیاں ہویاں، اس ذہن دے نال محبت رکھدیاں، اس محبت دے نال اسیں کم کراں گے نا، تے اسیں کدی وی پچھے نہیں رہواں گے۔ صرف سجاوٹ دے اندر ہی نہیں، اگر کلمہ، نماز، روزہ، حج، زکوٰۃ، اس چیز نوں وی اسیں، ایہناں چیزاں نوں وی مد نظر رکھ کے اپنی زندگی گزاریے نا، تے سانوں آخرت دے وچ وی، دنیا دے وچ وی سانوں کامیابی کامیابی ہے۔ تے اسیں اس دنیا تے مسلمان آیا ہی اس واسطے آ کہ اللہ تے اللہ دے رسول دی ذات نوں خوش کرنا وا۔ اللہ تے اللہ دے رسول دی ذات واسطے اسیں دنیا تے کم کرنا وا، کیونکہ اللہ پاک نے نبوت دا سلسلہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام تے مکمل فرما دتا۔ اوہناں توں بعد نہ کوئی نبی آئے گا، نہ آؤنا ہے۔ اور ایہہ ساڈا پختہ ایمان آ اس چیز تے، ساڈا ایہہ یقین آ۔ اور اس یقین دے نال ہی اسی زندگی گزار رہے ہاں۔ اور اللہ پاک دی بارگاہ دے اندر ایہہ دعا کہ اللہ پاک سانوں ایسے یقین تے، ایسے عقیدے تے، ایسے ایمان تے سانوں اللہ پاک موت عطا فرمائے۔ آمین۔ کیونکہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی آمد دا جیہڑا، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی جدوں آمد ہوئی نا، تے اللہ پاک نے جھنڈے گھلے عرشاں توں، اک بیت المقدس تے، اک خانہ کعبے تے، اک حضرت اماں آمنہ رضی اللہ تعالیٰ عنہا دے مکان تے۔ اور اس توں ثابت ہوندا کہ اللہ پاک نے وی اپنے پیارے نبی دی آمد دا، حالانکہ اللہ پاک نے سانوں عطا کیتا سی اوہ نبی، تے لیکن اللہ پاک نے جبرائیل نوں حکم دتا کہ اے جبرائیل، ایہہ جھنڈے جا کے اس فلاں فلاں مقام تے لگا دے۔ اس توں ثابت ہویا کہ اللہ رب العزت نے وی اپنے پیارے محبوب دی آمد دی خوشی منائی ہے، تے فیر اسی کیوں نہ منائیے؟ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! سرکار کی آمد! مرحبا! دلدار کی آمد! مرحبا! لجپال کی آمد! مرحبا! سوہنے کی آمد! مرحبا! مدنی کی آمد! مرحبا! چاچا جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ آہ منڈیاں نے مینوں لگدا کافی محنت واہوا ہی کیتی اے، ہیں؟ چنگی کیتی اے، چنگی۔ ساری رات ہی مینوں لگدا لگے رہے آ وچارے، ہیں؟ ایداں ہی۔ تے ایہہ محنت جیہڑی آ نا، ہاری ساری ہر بندے کول نہیں ہوندی۔ ایہہ اوہی بندہ کردا وا جیہنوں اللہ توفیق دیوے۔ ایداں ہی آ۔ ایداں ہی آ نا؟ ایداں ہی۔ تے ایہہ منڈے وچارے نا ماشاءاللہ، آہ پراں وی کیمرہ مین مارے آ، ویکھو منڈے کھڑے آ وچارے۔ تے کئی وچارے شرماؤندے آ وی ساڈی ویڈیو بناؤندے آ۔ تے بہت ماشاءاللہ ایہناں نے بازار تے محنت کیتی اے۔ ایدھر نوں مارو جی میرا کیمرہ مین ذرا، ویکھو آہ سارے بازار دے اندر جیہڑا کپڑا تے اپنا جیہڑی ڈیکوریشن ایہدے نال نا بہت اچھے طریقے نال کیتی گئی بازار دی۔ تے ماشاءاللہ اللہ پاک جیہڑا نا ایہناں نوں ہور ایسے طرح ہی ہور جذبہ، ہور توفیق دیوے کہ ایسے طرح ہی ایہہ سوہنے دی آمد تے نا ایہہ گلیاں بازار جیہڑے سجدے رہن۔ آمین۔ تے ایہہ چاچا حاجی ماشاءاللہ ساڈے ایس بازار دے جیہڑے نیں ایہہ کمیٹی دے صدر نیں ساڈی ایس دے منڈیاں دی، تے ماشاءاللہ ایہناں دی زیر نگرانی نا ایہہ سارا کم ہویا وا۔ تے راتیں وی ایہہ منڈیاں دے لاگے ایتھے رہے آ کم کار کردیاں دے، سویرے وی، ہیں۔ تے اللہ پاک ایہناں نوں صحت دیوے، تندرستی دیوے ایہناں نوں۔